آقا دیاں محفلاں سجاندے رہواں گے اور اللہ دے ہمتا اللہ دے ہمتا گج بج کے اللہ دے ہمتا گج بج کے آقا دا میلاد مناندے رہواں گے اسی آقا دا میلاد مناندے رہواں گے اسی آقا دا میلاد مناندے رہواں گے پڑھ لو آقا دا میلاد مناندے رہواں گے آقا دیاں محفلاں سجاندے رہواں گے جڑا تے حضور دی محفل نو سجائے گا ہاتھ کھڑا کرے انشاءاللہ اللہ تعالیٰ سارے نو توفیق دے میں گزارش کرنا چاہندا کہ گج بج کے نعرہ لانے کی کہ آقا دیاں محفلاں سجاندے رہواں گے آقا دیاں محفلاں سجاندے رہواں گے مدنی گیت اسی گاندے رہواں گے بڑے دعوے کرتے میں بھی بڑا دعویٰ کرتا کہ میں سنی ہے لیکن اسی پکے سنی نہیں ہوں کیوں اسی پکے سنی نہیں ہے جداں کہ اسی محفلاں چ بڑے نعرے لاندے میرا اکثر دکھدا کہ علماء کرام اسٹیج تے آ کے کہندے نے جی اسی آ کرنا چاہیے لیکن دکھ ہوندا کہ چلو رات جاندی بات مک جاندی ممتاز قادری دا ایشو اٹھیا علماء کرام اسٹیج تے آ کے نعرے مارے کہ ممتاز قادری خاطر اسی آ کر دیں گے لیکن کوئی باہر نہیں نکلیا کیونکہ علماء کرام دا حق ہے کیونکہ عوام جدھر لاؤں گے ادھر ہی لگ جانی جدھر عوام نو اسی لانا انہیں ادھر ہی لگ جانا لیکن انہوں اسی نیک کام لاواں گے تے انشاءاللہ برکتاں پہن گیاں تے شاعر کہندا ہے کہ سنی دا کی ہے کہ مر جائے پاوے ساڈا کک نہ رہے مر جائے پاوے ساڈا کک نہ رہے یا رسول اللہ دے نعرے لاندے رہواں گے اسی یا رسول اللہ دے نعرے لاندے رہواں گے اسی یا رسول اللہ دے نعرے لاندے رہواں گے اللہ اکبر رسالت یا رسول اللہ حیدری علی غوثیہ کہ دنیا والوں نے ان کو مار دیا دنیا والوں نے ان کو مار دیا پھول مانگا تھا میں نے خار دیا غم مارا تو یا رسول اللہ کے ہی ذکر نے قرار دیا مر جائے پاوے ساڈا کک نہ رہے مر جائے پاوے ساڈا کک نہ رہے یا رسول اللہ دے نعرے لاندے رہواں گے اسی یا رسول اللہ دے نعرے لاندے رہواں گے کہ آقا دیاں محفلاں سجاندے رہواں گے مدنی دے گیت اسی گاندے رہواں گے کہ آقا دیاں محفلاں سجاندے رہواں گے اور جدوں تک یارو ساڈی اے زندگی ہے جدوں تک یارو ساڈی اے زندگی ہے شہر مدینے آندے جاندے رہواں گے اسی شہر مدینے آندے جاندے رہواں گے اسی شہر مدینے آندے جاندے رہواں گے کہ آقا دیاں محفلاں سجاندے رہواں گے کہیے سبحان اللہ فائدے نے کہ درخت لگتا ہے کہ جنت دے وچ بے شک تسی دنیا تے کوئی چیز اپنے نام تے نہیں سمجھو کہ یار میرے میں اتنے پیسے دینا نہ دے لا دے وہ صرف 2 دن لائے گا
بعد اتار دے گا، لیکن جنت چ درخت قیامت تک لگا رہنا، اس تو بعد بھی لگا رہنا، چھاں تو ملنی ہے۔ ذرا محبت نال کہو سبحان اللہ، سبحان اللہ۔ ترجمانی عشق کہندے کینو ہے، شاعر کہندا ہے کہ بی بی زینب یزید سن لے، بی بی زینب آخیا یزید سن لے کہ جھکنا نہیں، کہ جھکنا نہیں، گردنا کٹاتے رہے، جھکنا نہیں، گردنا کٹاتے رہے، جھکنا نہیں، گردنا کٹاتے رہے، کہ آقا دیاں محفلاں سجاتے رہے، مدنی دے ایسی گاؤں رہے، کہ آقا دیاں محفلاں سجاتے رہے۔ کلام کا آخری شعر، آخری شعر دعا کرتا اللہ تعالیٰ میرے سے گناہگار دی حاضری قبول فرمائے۔ آج منافق لنگر کا بھی انتظام کیتا ہونا ساڈے سرا نے، لیکن شاید انہاں دی اثر کتنوں دیکھ کے کی کہندا ہے کہ آقا دے دیار چاہ آواز آندی ہے، آقا دے دیار چاہ آواز آندی ہے، کہ کھاندے رہو اسی پر کھاندے رہواں کھاندے رہو اسی پر کھاندے رہواں گے، کہ کھاندے رہو اسی پر کھاندے رہواں گے، کہ اگدیاں محفلاں سجاندے رہواں گے۔ اور فاروقی اس در سن چھوڑ گئی نہیں، فاروقی اس در سن چھوڑ گئی نہیں، کہ سیدہ دا لنگر کھاندے رہواں گے، سیدہ دا لنگر اسی کھاندے رہواں گے، کہ سیدہ دا لنگر اسی کھاندے رہواں گے، آقا دیاں محفلاں سجاندے رہواں گے۔